1272 ہجری 10 شوال المکرم بروز ہفتہ مجدد دین و ملت الشاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ دی ولادت باسعادت ہوئی، اور آپ دے کولو ہی پوچھا گیا کہ اگر سفر کرنا ہوئے یا کوئی کاروبار کرنا ہوئے تے کس دن تو ابتدا کیتی جائے؟ اعلیٰ حضرت امام عاشقاں امام مجدد دین و ملت الشاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ نے حدیث مبارکہ بیان فرمائی اور ساتھ ہی ارشاد فرمایا کہ سفر کرن دا ارادہ ہوئے یا کوئی کاروبار کرن دا ارادہ ہوئے تے ہفتے دی صبح تو آغاز اور ابتدا کرنی چاہیے۔ فرمایا کہ پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے کہ جڑا بندہ سفر یا کوئی نیک اور جائز کاروبار ہفتے والے دن تو شروع کرے او ساڈے ذمہ کرم تے نال ہی فرمان لگے الحمدللہ نہ چیز دی ولادت باسعادت بھی ہفتے والے دن نہیں ہوئی ہے۔ ان لوگ حیران نے اعلیٰ حضرت امام احمد رضا خان چرچے نے مقبولیت نہیں ہے کہ آئے دن ذکر بڑھتا ہی جا رہا ہے۔ وجہ کی ہے؟ او وجہ جڑی حدیث مبارکہ چ سرکار نے بیان فرمائی ہے نا کہ جڑا کم یا سفر ہفتے والے دن تو شروع ہوئے وہ ساڈے ذمہ کرم تے مطلب اعلیٰ حضرت دا کہندا کہ میری ولادت بھی ہفتے والے دن ہوئی ہے، مطلب ایسی کہ میری زندگی دے معاملات بھی سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذمہ کرم دے نے۔ اے چرچے اے مقبولیت اے ایویں نہیں، اے جو سرکار نے فرمایا ہے او دے وچ حکمت اور راز ہے۔ 4 سال آپ دی عمر مبارک سی، آپ نے مکمل ناظرہ قرآن پاک پڑھ لیا سی، اور 4 سال دی عمر مبارک دے وچ ہی آپ فصیح عربی زبان دے وچ گفتگو فرما لیندے سی۔ اے علم لدنی ہے، اللہ خالق کائنات دی طرف ایک خاص علم ہے جو اللہ خالق کائنات اپنے محبوب اور مقبول ترین بندیاں نو عطا فرماندا ہے۔ اس علم لدنی دی جھلک اگر دیکھنی ہوئے تے حضرت موسیٰ علیہ السلام تے حضرت خضر علیہ السلام دا واقعہ پڑھیا جائے۔ حضرت خضر علیہ السلام کو بھی علم لدنی سی، 4 سال دی عمر مبارک دے وچ ناظرہ قرآن پاک پڑھ لینا اور فصیح عربی زبان دے وچ گفتگو کرنا ایک آسان جی نہیں، بلکہ میں بڑا خوبصورت واقعہ پڑھ رہا سی کہ 4 سال دی عمر مبارک سی اعلیٰ حضرت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ بازار چ جا رہے سی تے صرف قمیض پہنی ہوئی سی، اور قمیض سی لمبی، تھلے شلوار نہیں سی، بچے بچپن جو سی، 4 سال دی عمر کیڑی عمر ہے، اگو ایک فاحشہ عورت آ رہی سی۔ جدو اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ نے اس فاحشہ عورت نو دیکھیا تے آپ نے اپنی قمیض اٹھائی تے اپنی آنکھاں تے کر لی۔ او عورت مسکرا بھی ہے فاحشہ سی، کہنے لگی کہ جس چیز نو چھپانا سی وہ تے ننگی ہو گئی۔ اللہ اکبر! میرے امام دا فاضلانہ عمر 4 سال ہے، لیکن جواب سننا، میرے امام صاحب اس عورت نو فرمان لگے قمیض اسے طرح ہی اکھاں تے، فرمان لگے اے عورت تو جاندی نہیں کہ جیڑی برائی ہے ادھی ابتدا اکھاں تو ہوندی ہے، اکھاں تو پھر دل وچ آندی ہے، دل تو اگے پھر شرمگاہ دی طرف جاندی ہے۔ میں آدیاں اکھاں نو چھپا کے تے میں تے برائی دی جڑی کٹ چھڈی ہے۔ 60 سال دے بابے، 80 سال دے بابے جڑے اس وقت موجود سن، اعلیٰ حضرت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ دا جواب سن کے ایڈے متاثر ہوئے اور دعاواں دین لگے اور لوگاں نو کہن لگے اے بچہ آن والے وقت دے وچ بہت بڑا محدث تے عالم بنے گا، بہت بڑا محدث تے
ਜਿਹੜਾ 4 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਦੇ ਵਿੱਚ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਬੋਲਣ ਦਾ, ਗੁਫ਼ਤਗੂ ਕਰਨ ਦਾ ਐਡਾ ਤਰੀਕਾ ਔਰ ਸਲੀਕਾ ਹੈ, ਔਰ ਜਿਹੜੇ ਇਸ ਉਮਰ ਦੇ ਵਿੱਚ ਵੀ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਜਨਾਬ ਹਰ ਤਰ੍ਹਾਂ ਦੀ ਬੁਰਾਈ ਔਰ ਬੇਹਯਾਈ ਤੋਂ ਬਚਾ ਰਹੇ ਨੇ। ਇਬਤਦਾ ਅੱਖਾਂ ਨੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਆਪਣੇ ਮੈਂ ਮਿਸਾਲ ਦੇ ਰਿਹਾ ਔਰ ਇਹ ਹਕੀਕਤ ਵੀ ਹੈ, ਮਿਸਾਲ ਵੈਸੇ ਦੇ ਰਿਹਾ। ਬੁੱਧੋਕੀ ਦੇ ਬੰਦੇ ਲਾਹੌਰ ਵੀ ਰਹਿੰਦੇ ਨੇ ਨਾ, ਕਿਉਂ ਜੀ? ਰਹਿੰਦੇ ਨੇ ਨਾ, ਜਾਂਦੇ ਨੇ 8 ਦਿਨਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਆਉਂਦੇ ਨੇ। ਇਹ ਮੈਂ ਮਿਸਾਲ ਦਿੱਤੀ। ਬੁੱਧੋਕੀ ਦਾ ਬੰਦਾ ਲਾਹੌਰ ਰਹਿੰਦਾ ਸੀ, ਘਰ ਆਇਆ ਛੁੱਟੀ, ਜਦੋਂ ਵਾਪਸ ਜਾਣ ਲੱਗਿਆ ਤੇ ਦਰਵਾਜ਼ਾ ਤੇ ਬੰਦ ਕਰ ਗਿਆ ਕਮਰੇ ਦਾ, ਲੇਕਿਨ ਬਾਰੀਆਂ ਖੁੱਲੀਆਂ ਰਹਿਣ ਦਿੱਤੀਆਂ, ਖੁੱਲੀਆਂ ਰਹਿ ਗਈਆਂ ਗਲਤੀ ਨਾਲ, ਬਾਰੀਆਂ ਖੁੱਲੀਆਂ ਰਹਿ ਗਈਆਂ, ਦਰਵਾਜ਼ਾ ਬੰਦ ਕਰ ਗਿਆ। ਜਦੋਂ ਅਗਲੀ ਛੁੱਟੀ ਤੇ ਆਇਆ ਤੇ ਕੀ ਵੇਖਦਾ ਕਿ ਕਮਰਾ ਗੰਦ ਦੇ ਨਾਲ ਭਰਿਆ ਪਿਆ। ਪਿੱਛੋਂ ਕੋ ਹਨੇਰ ਆਇਆ, ਕੋ ਆਂਦੀ ਆਈ ਤੇ ਕਮਰਾ ਗੰਦ ਦੇ ਨਾਲ ਗਰਦੋ ਗੁਬਾਰ ਹੈ, ਘਟਾ ਮਿੱਟੀ, ਹਰ ਚੀਜ਼ ਭਰੀ ਪਈ। ਪੁੱਛਿਆ ਜਨਾਬ ਇਹ ਕਮਰਾ ਕਿਉਂ ਭਰਿਆ ਪਿਆ? ਉਹ ਆਦਾ ਜੀ ਮੇਰੇ ਕੋਲ ਗਲਤੀ ਹੋ ਗਈ ਹੈ ਕਿ ਕਮਰੇ ਦੀਆਂ ਬਾਰੀਆਂ ਖੁੱਲੀਆਂ ਰਹਿ ਗਈਆਂ ਸੀ। ਕਮਰੇ ਦੀਆਂ ਬਾਰੀਆਂ, ਇਹ ਮੇਰੇ ਕੋਲ ਗਲਤੀ ਹੋ ਗਈ ਹੈ ਤਾਂ ਕਮਰੇ 'ਚ ਗੰਦ ਗਿਆ ਹੈ। ਇਹ ਮਿਸਾਲ ਮੈਂ ਐਵੇਂ ਤੁਹਾਨੂੰ ਦੇ ਕੇ ਸਮਝਾਉਣ ਲੱਗਿਆ। ਇਹ ਦਿਲ ਵੀ ਗੰਦਾ ਤਾਂ ਹੀ ਹੁੰਦਾ ਕਿ ਬਾਰੀਆਂ ਖੁੱਲੀਆਂ ਰਹਿੰਦੀਆਂ ਨੇ। ਇਹ ਦਿਲ ਵਾਲਾ ਕਮਰਾ ਗੰਦਾ ਖਰਾਬ ਕੀ ਹੁੰਦਾ ਕਿ ਬਾਰੀਆਂ, ਇਹ ਬਾਰੀਆਂ ਕਿਹੜੀਆਂ ਕਿਹੜੀਆਂ ਨੇ? ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਅੱਖ ਹੈ, ਇੱਕ ਜ਼ਬਾਨ ਹੈ ਔਰ ਇੱਕ ਕੰਨ ਨੇ। ਇਹ ਬਾਰੀਆਂ ਅਗਰ ਇਨਸਾਨ ਬੰਦ ਕਰ ਲੈ ਨਾ, ਇਹ ਫਿਰ ਜਿਹੜਾ ਦਿਲ ਵਾਲਾ ਕਮਰਾ ਇਹ ਵੀ ਖਰਾਬ ਨਹੀਂ ਹੋਵੇਗਾ। ਇਹ ਅੱਖ बुराई दी तरफ ना देखे, कान बुराई सुनन ना, जबान इंसान दी कोई बुराई बोले ना, ये हो सकता ही नहीं कि इंसान दा कमरा जड़ा अंदर इंसान दे अल्लाह पाक ने बनाया खराब हो जाए। ये खराब इस वास्ते हुंदा है कि असी अपनी बारियां खुलियां रखने, अखां खुलियां, जबान दा बेजा और बेमकसद इस्तेमाल। बल्कि सूफियात फरमांदे ने अल्लाह ने बंदे नू कान 2 दिते ने, जबान 1 दिती है। मतलब ये वे कि बंदा बोले थोड़ा सुने ज्यादा, बंदा बोले थोड़ा ते सुने ज्यादा। आला हजरत दा फाजिलाना जवाब सुन के आपने फरमाया मैं तां बुराई दी जड़ कट्टी है। और 6 साल दी उम्र मुबारक विच आला हजरत इमाम आशिकां, इमाम मुजद्दिद दीन व मिल्लत ने पहला बयान फरमाया। और 8 साल दी उम्र मुबारक दे विच, 7 साल दी उम्र मुबारक विच आपने माह रमजान दे जो रोजे फर्ज होए वो रखे, ते 8 साल दी उम्र मुबारक विच इमाम अहमद रजा खां फाजिल बरेलवी रहमतुल्लाहि ताला अलैह आपने अरबी दी एक किताब है जिहड़ी मदरसियां दे विच पढ़ाई जांदी, उन्हों इल्मे नहव किया जांदा है। और उसकी बड़ी मशहूर किताब है हिदायतुन नाव। आला हजरत इमाम अहमद रजा खां फाजिल बरेलवी रहमतुल्लाहि ताला अलैह ने वो किताब पढ़ भी लई सी और ओदे ते उस किताब दी एक शरह अरबी दे विच लिख छोड़ी सी। 8 साल दी उम्र मुबारक और 13 साल 4 माह ते 10 दिनां दे विच आपने मुरवजा जिन्ने उलूम ने पढ़ ले। 13 साल ते 4 माह ते 10 दिनां दे विच आपने जो एक आलिमा वाला कोर्स हुंदा मुकम्मल फरमा लिया। बल्कि मजे दी बात है 8 साल दी जदों आप दी उम्र मुबारक हुई आपने मसला वरासत दा शानदार जवाब अता फरमाया। यानी जदों को मर जावे ते ओदी जिहड़ी पिछे वरासत बचदी है ते काफी सारे अगर ओदे हिस्सेदार होण ते इहदा जवाब देना बहुत मुश्किल है। लेकिन आला हजरत रहमतुल्लाहि ताला अलैह ने 8 साल दी उम्र दे विच बड़ा शानदार जवाब अता फरमाया। और 13 साल दी उम्र मुबारक 4 माह 10 दिन दे विच आप मुकम्मल उलूम पढ़ के ते मसनद इफ्ता ते जलवागर हो गए। इस उम्र दे विच आपने
رشتہ رضاعت کہ عورت کسی بچے نو دودھ پلاوے تے انہیں منہ دے ذریعے دودھ نہیں پلایا، بلکہ اس عورت نے اپنا دودھ نکال کے تے نک دے ذریعے بچے دے پیٹ وچ بھیجیا ہے۔ ہن رشتہ رضاعت یعنی عورت اس بچے دی ماں بنے گی کہ نہیں بنے گی، اے جدو سوال آیا 13 سال آپ دی عمر مبارک ہے، آپ نے اس سوال دا بھی شاندار جواب عطا فرمایا۔ آپ دے والد گرامی مولانا نقی علی خان رحمت اللہ تعالی علیہ نے آپ دی یہ قابلیت، آپ دی یہ ذہانت دیکھ کے تے آپ نو مسند افتاء تے بٹھا دیتا، یعنی کو اگر فتوہ لین آوے تے میرے بیٹے اللہ حضرت کو لین آوے۔ ایک صاحب آ گیا فتوہ لین، وہ آ کے ملے مولانا نقی علی خان رحمت اللہ تعالی علیہ، آپ دے والد گرامی تے آندے جی میں ایک فتوہ لینا سی۔ آپ دے والد محترم فرمان لگے کہ فلاں کمرے دے وچ چلے جو مفتی صاحب بیٹھے ہون گے فتوہ دے دیں گے۔ اللہ اکبر، او جی گیا اس کمرے دے وچ، جدو گئے تے آپ بیٹھے سن، واپس آ گیا، واپس آ کے اپنے والد محترم نو کہنے لگیا جی مولانا صاحب اس کمرے وچ مفتی صاحب تے کوئی نہیں بیٹھے، ایک بچہ بیٹھا ہے، ایک بچہ بیٹھا ہے۔ اللہ اکبر، آپ دے والد گرامی سن کے مسکرا کے فرمان لگے جڑا بچہ ہے نا وہی ساڈا مفتی ہے۔ یعنی 13 سال یار اس عمر دے وچ ساڈے بچے کھیلدے نے، ساڈے بچیاں نو اتنی عمر دے وچ تے کما حقوق جو بنیادی مسائل نے وہ نہیں آندے، لیکن اللہ خالق کائنات دا خاص کرم سی، سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا کرم سی کہ آپ نے تھوڑی جی عمر دے وچ ہی جو مروجہ علوم سی وہ جناب مکمل پڑھ کے تے مسند افتاء تے تشریف فرما ہو گئے۔ اللہ حضرت امام محمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ نے بہت کارنامے اور ایسا لٹریچر اور ایسیاں کتاباں اس امت نو وقف کیتیاں نے کہ ساری زندگی یہ امت اس احسان دا بدلہ نہیں اتار سکتی۔ آج تے دین پھیلانا بہت آسان ہے، ایسیاں مشینڑیاں آ گئیاں کہ کتاب کسی دی نہ دی لکھی ہوئی ہے نا تے اس مشین دے وچ تسی کتاب پاؤ گے، صرف مصنف دا نام چینج ہوئے گا، باقی سارا مواد ہونا ہے، ادھے تنا جدہ مرضی لکھا دو کتاب مارکیٹ چاہ جائے گی۔ لیکن اللہ حضرت رحمت اللہ تعالی علیہ نے اس امت نو 1000 تو زائد کتاباں دیتیاں نے، 1000 تو، بلکہ آپ حج دے واسطے گئے، حج بیت اللہ دے واسطے، تے یا حرم شریف دی زمین تے داخل ہوئے تے اتھے تھر تھلی مچ گئی، کہنے لگے ہندوستان دے وچ ایک عالم آیا ہے، او دے بڑے چرچے نے، اور نعوذ باللہ او دا عقیدہ درست نہیں، او دا نظریہ درست نہیں، او دا نظریہ اوہی ہے کہ جو اللہ خالق کائنات دیاں شاناں نے او حضور دیاں شاناں نو انہاں دے نال ملا دیندا ہے۔ ہن جدو آپ حرم دے وچ گئے، ہن بندہ حج کرن جاوے تے کوئی کتاباں تے نال نہیں لے کے جاندا، ضروریات زندگی دا سامان ہوندا ہے۔ اور مزے دی بات ہے جدو آپ گئے تے آپ نو بخار بھی ہو گیا، طبیعت بھی آپ دی خراب ہو گئی۔ اتھو دا ایک مفتی سی جمال بن عبداللہ، انہیں کیا جی میں نو اس عالم دین دی نال ملاؤ کہ جی دا عقیدہ درست نہیں۔ جدو آپ نو بلایا گیا، بخار، حالت بھی ٹھیک نہیں، طبیعت بھی ٹھیک نہیں، کہنے لگے جی تسی کہندے ہو کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے علم غیب سی؟ تے آپ نے فرمایا ہاں غیب سی۔ انہوں نے کہا کوئی دلائل؟ آپ نے فرمایا تھوڑا جا ٹائم چاہیے میں دلائل دے دینا۔ اللہ اکبر، 8 گھنٹے دے وچ الدولۃ المکیہ اتنی بڑی کتاب قرآن و حدیث تے انبار لگا دیتے، اور جدوں مزے دی بات اردو چ نہیں لکھی، پنجابی چ نہیں لکھی، عربی دے وچ لکھ کے، کیونکہ عربی لوگ سن، عربی جانتے سن، اللہ حضرت نے جدوں اس مفتی دے سامنے پیش کیتی، او مفتی حقا بکا رہ گیا کہ ہندوستان دا عالم ہو کہ اللہ نے اس بندے نو عربی دے وچ مہارت کتنی عطا فرمائی ہے۔ ہن ایک مسئلے تے وہ اڑے آیا سی، ایک مسئلے تے مفتی جمال بن عبداللہ خود اڑے آیا سی، دل چو سوچدا ہے کہ کیوں نہ
ਇੰਨੀ ਦੇਰ ਜੋ ਹੋ ਗਈ ਹੈ ਮੇਰੇ ਕੋਲ ਮਸਲਾ ਹੱਲ ਨਹੀਂ ਹੋਇਆ ਤੇ ਐਡਾ ਬੜਾ ਆਲਿਮ ਅੱਜ ਆ ਗਿਆ ਤੇ ਇਹਦੇ ਕੋਲ ਨਾ ਹੱਲ ਕਰਵਾ ਲਈਏ। ਮਸਲਾ ਕੀ ਹੈ? ਨੋਟ ਵੇਖੋ ਨਾ, ਇੱਕ ਹੀ ਹੈ, 10 ਰੁਪਏ ਦਾ ਵੀ, 20 ਰੁਪਏ ਦਾ ਵੀ, 100 ਰੁਪਏ ਦਾ ਵੀ, 500 ਰੁਪਏ ਦਾ ਵੀ, 1000 ਰੁਪਏ ਦਾ ਵੀ, ਥੋੜਾ ਬਹੁਤ ਹੀ ਫਰਕ ਹੈ ਨਾ, ਕਿਉਂ ਜੀ? ਥੋੜਾ ਬਹੁਤ ਹੈ, ਲੇਕਿਨ ਕਾਗਜ਼ ਇੱਕ ਹੈ। ਕਾਗਜ਼ ਜਦੋਂ ਕਾਗਜ਼ ਇੱਕ ਵਿੱਚ ਫਿਰ ਫਰਕ ਕਿਉਂ? 500 ਦਾ ਕਿਉਂ, 1000 ਦਾ ਕਿਉਂ, 100 ਦਾ ਕਿਉਂ, 50 ਦਾ ਕਿਉਂ, 10 ਰੁਪਏ ਦਾ ਕਿਉਂ, 20 ਰੁਪਏ ਦਾ ਕਿਉਂ? ਫਰਕ ਕਿਉਂ ਹੈ? ਜਦੋਂ ਕਾਗਜ਼ ਇੱਕ ਹੈ, ਸਾਈਜ਼ ਦੇ ਵਿੱਚ ਥੋੜਾ ਬਹੁਤਾ ਫਰਕ ਹੈ ਤੇ ਇਹਦੀ ਸ਼ਰਈ ਹਸੀਅਤ ਕੀ ਬਣੇਗੀ? ਉਹ ਮੁਫਤੀ ਜਮਾਲ ਬਿਨ ਅਬਦੁੱਲਾ ਇਹ ਸਵਾਲ ਜਦੋਂ ਉਹਨੇ ਲਿਖ ਕੇ ਤੇ ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਦੇ ਸਾਹਮਣੇ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਨਾ ਤੇ ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਅੱਗੋਂ ਮੁਸਕਰਾ ਪਏ। ਜਦੋਂ ਮੁਸਕਰਾਏ ਤੇ ਉਹ ਵੀ ਮੁਸਕਰਾਇਆ ਤੇ ਮੁਸਕਰਾ ਕੇ ਕਹਿੰਦਾ ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਇੱਥੇ ਤੇ ਵੱਡੇ ਵੱਡੇ ਫਸ ਗਏ ਨੇ, ਇਸ ਮਸਲੇ ਤੇ ਆ ਕੇ ਵੱਡੇ ਵੱਡੇ फंस गए ने। आला हजरत अजीमुल मर्तबत इमाम अहमद रजा खां फाजिल बरेलवी रहमतुल्लाह की ताला अलैह आपने फरमाया वो बड़े बड़े फंसे होंगे लेकिन अहमद रजा नहीं फंसेगा। कहने लगे कि इहदे विच वजह की है? फरमाया मेरे ते करम प्यारे आका सरकारे मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम दा है। आपने फरमाया थोड़ा जिहा टाइम चाहिए है, उन्हें कहा जी लो। थोड़े जे टाइम दे विच आपने एक किताब किफलुल फकीहिल फाहिम एक करंसी नोटां दी शरी हसीयत ते लिख के जदों मुफ्ती दे सामने पेश की थी, मुफ्ती बबांगे दोहल कहन लग्या कि अहमद रजा जदों हिंदुस्तान दे विचों लोग आंदे ने ओ अरबियां कोलों पढ़ना अपना फखर महसूस करदे ने कि अरबियां कोलों एक हदीसे पाक ही पढ़न दा मौका मिल जावे, असी हिंदुस्तान दे विच जाके आखांगे कि असी फलां मुहद्दिस कोलों फलां आलिम कोलों किताब पढ़ के आए हां, हदीसे मुबारका पढ़ के आए हां। मुफ्ती जमाल बिन अब्दुल्ला कहंदा अहमद रजा लेकिन तुहाडे इल्म नूं वेख के काबलियत ज़हानत नूं वेख के मैनूं महसूस इंज हुंदा है कि अरबी लोग तुहाडे कोलों पढ़ के फखर महसूस करनगे। तुहाडे कोलों पढ़ के फखर। आला हजरत कोई छोटी मोटी हस्ती दा नाम नहीं हैगा। अज सानू ते सिर्फ असी ते उन्हां दी कलाम तक उन्हां दी शेरां तक कि आला हजरत ने जो फरमाया नहीं, किताबां पढ़ो। 1000 तो ज्यादा किताब लिखना ये आसान जी बात नहीं। सहूलत इतनियां नहीं जो मौजूदा सहूलत ने, बंदे इतने नहीं सी जितने बंदे ने आज ते दीन दा पैगाम फैलाना आसान है, मुश्किल है। बोलिए मुश्किल उस वक्त सी जदों आमदो रफ्त गाड़ियां जितने भी मोबाइल इंटरनेट टीवी डिश ये सारिया चीजां उदों नहीं सी। अज ते जनाब एक चैनल ते बैठो ओ चैनल जनाब कितने कितने मुल्कां दे विच चला जांदा है। क्यों जी चला जांदा है कि नहीं? ए मदनी चैनल ये तकरीबन 200 मुमालक तो ज्यादा मुल्कां दे विच चल रहा है ते क्या हर मुल्क दे विच इलियां साहब चले जांदे ने? बोलिए या हर मुल्क विच जनाब मुकम्मल नहीं होते। कराची दे विच बैठ के दीने मतीन दियां बातां लोगां तक पहुंचा रहे ने। ये 200 मुल्कां विच किवें पहुंचिया? ये जनाब इंटरनेट दे जरिए पहुंचिया। लेकिन आला हजरत इमाम मोहम्मद रजा खां फाजिल बरेलवी रहमतुल्लाहि तआला अलैह आप दे जमाने विच है ही नहीं सी। आप दे जमाने विच मोबाइल नहीं सी। आप दे जमाने विच इस तरह दे सारे जिन्ने भी जदीद चीज़ां आ गई ने नहीं सी। लेकिन आपने जदों फतावा रज़विया पढ़ो उहदे विच ऐसे ऐसे सवाल ने कि जनाब कोई हिंदुस्तान दे विचों मसला आया, कोई जनाब इंडिया दे विचों आया, कोई फलां फलां मुल्क दे विचों आया, सवाल आने आपने फौरन जवाब इरशादा फरमा देने। ये आप दी काबलियत सी। और रद्दे बिदआत जितना अल्लाह हज़रत ने कम कीता है ना, ये भी उन्हां दी जिंदगी दा एक खूबसूरत कारनामा है। बहुत सारियां बिदतां दा आपने रद्द फरमाया। आज जुमा शरीफ है, परसों बुध गुजरिया सी। इस इहदे विच भी बड़ियां बिदतां ने। लोग इस दिन नूं मनांदे ने, गुसल करदे ने, सैरो तफरी दे वास्ते जांदे ने, कहंदे ने कि सरकारे मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इस दिन गुसल फरमाया। उन्हां दी तबीयत मुबारक कुछ बकदरे ठीक हुई सी, हालांकि मन घड़ते
یہ بات درست نہیں. آلہ حضرت عظیم المرتبت تو جدو پوچھا گیا آپ نے فرمایا بے بنیاد من گھڑت قصہ اور واقعہ ہے، بلکہ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی طبیعت مبارک ٹھیک نہیں سی ہوئی، بلکہ زیادہ خرابی دی طرف چلی گئی سی. لیکن بہت سارے لوگ اس سفر دا آخری بد وہ بڑا جناب اہتمام کر دینے، کھانے پکان دینے، اس طرح دے معاملات نے، لیکن آپ نے اس دی تردید فرمائی. اور اعلی حضرت امام محمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ کی تعالی علیہ تو پوچھا گیا جی ساڈے ہاں ساڈے علاقے وچوں بساں دیاں بساں بریج کے بابے فرید عورتاں جاندیاں نے، داتا صاحب جاندیاں نے، اے دے بارے کی حکم ہے؟ اعلی حضرت عظیم المرتبت امام محمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ کی تعالی علیہ نے فرمایا اے جائز نہیں. پوچھا کیوں؟ فرمایا جیڑی عورت محرم تو بغیر حج دے واسطے نہیں جا سکتی او بابے فرید دے دربار تے کیویں جا سکتی، او داتا صاحب کیویں جا سکتی ہے؟ بلکہ سرکار دی بارگاہ وچ عورت حاضر ہوئی، عرض کر دی حضور میں حج دا ارادہ رکھنا چاہنی ہاں، تے سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا بغیر محرم تو حج دے واسطے نہیں جا سکتی. ساڈے ہاں رواج ہے کہ نہیں ہے؟ بساں دیاں بساں تے گڈیاں دیاں گڈیاں بریج کے جا رہی ہیں، کدے بابا فرید تے کدے داتا صاحب تے کدے فلاں دربار تے کدے فلاں عرس تے بابے تے روک دے نہیں. بابے انہاں نوں پتہ ہے بھی یہ آن گیاں تے انہاں ہی ساڈا گلا بھرنا ہے، انہاں نے ساڈا کی بھرنا ہے؟ گلا بھرنا ہے. محرم تو بغیر جدو عورت حج دے واسطے نہیں جا سکتی تے بابا فرید جا سکتی، داتا صاحب یا کسی بھی دربار شریف تے نہیں. آپ نے رد فرمایا، آپ نے فرمایا عورت. پھر پوچھا گا جناب قبرستان جا سکتی؟ تے آپ نے فرمایا نہیں قبرستان بھی عورت ہے، اگرچہ کچھ شرطاں لگا کے پھر آپ نے جواز دا فتویٰ دیتا، لیکن ابتدا چ فرمایا کہ عورت قبرستان بھی. تے ساڈا کی حال ہے؟ اسی درباراں تے جانے ہاں تے کئی منڈیاں نوں میں ویکھیا ہے کہ انہاں نے ہتھاں چ کڑے پائے ہوندے نے. کی پائے ہوندے نے؟ کئیاں دھاگے پائے ہوندے نے لال رنگ دا تے سرخ رنگ دا. میں پوچھا جناب یہ کڑا کتھوں لیا؟ کہ بابے فرید کولے گیا سا تے کڑا لے کے آیا. میں کہ بابے فرید کول تینوں کڑا ہی لبیا ہے، کاش مصلا لب جاندا. اور تو بابے فرید کو کڑا ہی لے کے آئے، کاش تو تسبیح لے کے آ جاندا. تیرے ہاتھ چ تسبیح ہوندی، لوگ پوچھتے تسبیح ہر وقت ہی تیرے ہاتھ چ رہندی ہے تے دسیاں فخر دے نال کہ بابے فرید دی بارگاہ وچ حاضری پیش کیتی سی. پہلے نہیں سی تسبیح لیکن ہن تسبیح. کئیاں نے ہاتھ چ چھلے پائے نے، چھلے جی کتھوں؟ اے جی میں داتا صاحب گیا سا، سلطان باہو گیا سا، غوث پاک سرکار دی بارگاہ وچ گیا سا، چھلا لے کے آیا. میں کیا چھلا ہی لبیا، کاش تو مصلا لے آندا. ہاں جی بعض بندے مدینہ شریف جاندے نے اور مدینہ شریف جا کے تے پھر بھی کڑے لے آن گے، کڑے پان گے. پوچھو جی کتھوں لے آیا؟ جی مدینہ شریف گیا سا تو اتھوں لے کے آیا. تے میں کیا مدینے والی سرکار نہیں کڑے تو منع فرمایا؟ جیڑی سرکار کو لے گئے سی اس سرکار نے کی کیتا ہے؟ منع فرمایا. تو ہاتھ پھر کڑا کادا پایا ہوا ہے؟ اے ساریاں ایسیاں بدعتاں سن جنہاں نو میرے امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ کی تعالی علیہ نے بغیر کسی کلو کال تو بغیر کسی ہلو حال تو انہاں دی تردید اور انہاں دی نفی فرمائی ہے. ایویں اللہ حضرت امام محمد رضا خان. پھر آپ تو پوچھا گیا جی ساڈے علاقے وچ بعض گھراں دے وچ کچھ بیبیاں دا معجزہ پڑھیا جاندا ہے. کی پڑھیا جاندا ہے؟ ساڈے بھی پڑھیا جاندا ہے کسے کسے گھر وچ. پہلے نمبر تے گل ہے کہ معجزہ ہوندا ہی نبیاں دا ہے، بیبیاں دا معجزہ نہیں ہوندا. پکی گل جے بیبیاں دا معجزہ کنا ہوندا ہے؟ نبیاں دا. ولیاں دی کرامت ہوندی ہے، صحابہ دی کرامت ہوندی ہے، اہل بیت دی کرامت ہوندی ہے. معجزہ صرف نبیاں تے جڑا ہے منسوب کیتا ہوا ہے بھی فلان دا معجزہ پڑھنا ہے تے فلان دا. پھر دیکھو مٹھائی ایسی تقسیم کرنی جڑی مؤنث ہوئے، جلیبی برفی لڈو نہیں دینا آخے مذکر ہے.
پھر ہور کی نال شرطاں لائیاں ہوئی نے یہ اخے بیبیاں دی کہانی تے واقعہ پڑھیا ہے انہاں دا تبرک بندے نہ کھان صرف عورتاں کھان. اے ایسے من گھڑت واقعہ سن جدو میرے امام احمد رضا تو پوچھے گئے تے آپ نے انہاں دا کی فرمایا رد فرمایا انہاں دا قرآن حدیث دے نال یا پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت مبارکہ دے نال دور دا بھی تعلق ساڈے ہے. یا تے عادتاں چھڈو یا پھر امام احمد رضا خان فاضل بریلوی نے کو ساڈے امام ہی نے یہ سنیاں دے امام نے اور امام عاشقاں نے. اور صدقے جاواں آپ فرماندے نے حضور دا سچا عاشق ہوئے جڑا حضور دی پوری اطاعت کردا ہوئے, جڑا حضور دی پوری نافرمانی نہ کردا ہوئے. او محب ہو سکدا ہی نہیں جڑا محبوب دی نافرمانی کرے. آپ نے فرمایا صحیح عاشق صحیح محب ہوئے جڑا کما حقو محبوب دیاں سنتاں اور محبوب دیاں اداواں دے نال پیار کردا ہوئے. اور صدقے جاواں آپ دی محبت کنی سرکار دی سنت نال محبت جے پوری توجہ دے نال سنو گے واقعہ تے انشاءاللہ ایمان نو بھی چس آ جائے گی. کسی نے دعوت پکائی سرکار اللہ حضرت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ دسترخوان لگ گیا انہیں نال سلاد بھی رکھیا. سلاد دے وچ انہیں ککڑی رکھی. ککڑی ہن ککڑی کینوں کہندے نے میں آسان کر دیواں بھی کھیرا رکھیا. کی رکھیا سلاد چ کھیرا بھی انہیں رکھ دیتا. اللہ اکبر. جدو میرے امام نے پہلا او کھیرا دا ٹکڑا چکیا تے منہ چ پایا تے پورے مجمع نو فرمایا کہ اے کھیرا کوئی بھی نہیں کھائے گا سوائے میرے تو. اے صرف کھیرا میں کلا کھاواں گا. حالانکہ اے بات درست انج نہیں بندہ کر سکتا کیونکہ جدو دعوت ساریاں دے واسطے تے ساریاں چیزاں بھی ساریاں دے اکیلے واسطے کوئی بندہ نہیں کہہ سکتا جی ہاں میرے واسطے. ہاں پہلے اجازت لوے, اجازت لین تو بعد پھر جناب اس طرح دی بات ہو سکتی ہے کہ اے کھانا میرے واسطے نقصان دہ یا فائدے مند میں تاں کھا رہے ہیں. جدو دعوت مکمل ہوگی کلے کھا گیا کھیرا. بعد کسے پوچھ لیا جناب کی آج تسی یادی طبیعت مبارک تو ہٹ کے کلام فرمایا ہے اج تک کدے انج ہویا نہیں. پوری توجہ کریا جی انشاءاللہ پوری چس آ گئی. اج تک کدے انج ہویا نہیں اج کیوں انج کیتا جی. اللہ حضرت امام محمد رضا خان فرمان لگے جدو میں کھیرے دیو پہلا او پیس چک کے منہ چ پایا نا تے او کوڑا سی. کی سی تے کوڑا سی تے میں تے حضور دیاں سنتاں نال کیونکہ کھیرا کھانا ککڑی کھانا حضور دی سنت مبارکہ ہے. آپ فرمان لگے میں تے جان تو ود کے انہاں نال پیار کرنا. ہو سکدا ہے بھرے مجمع وچوں کوئی بندہ اے پھاڑی چکدا منہ چ پاندا اونوں چنگا نہ لگدا او تھو تھو کر دیندا. میں حضور دی سنت نو تھو تھو نہیں ہون دتی اس واسطے سارا کھا گیا. میں حضور دی سنت مبارکہ نو تھو تھو نہیں ہو دیتی کہ مجمع وچوں کوئی بندہ باہر نہ سٹے. اے حضور نو جدا پیارا ہے, حضور دی سنت مبارکہ ہے. میں کہ احمد رضا محبت تے پیار دا اے جناب درادہ و سچا تا ہوئے گا کہ ہے اگرچہ کوڑا لیکن ہے تے سنت نہ سارا ہی کھا جا. آپ فرماندے نے اس واسطے بھی کہا کہ میرے تو علاوہ جو کھیرا اسی تولیے اسی کس میدان چ کھڑے دعوے حضور دے نال محبت تے پیار دے. غلامی رسول میں موت بھی کونی نعرہ لاندے آپا جی تے جے نعرہ اے لائیے بھی غلامی رسول میں نماز بھی قبول ہے نہیں صحیح ہن تھوڑے بولے جائے غلام میں کہاں گا تسی بولتے جائے جے غلامی رسول میں نماز بھی غلامی رسول میں داڑھی بھی غلامی رسول میں تلاوت قرآن بھی غلامی رسول میں سنت مصطفیٰ بھی. پھر کیا بات نہ ہو جائے. اے آپ دی محبت سی. آپ نے بلکہ فرمایا سی کہ وہ سچا عاشق محب کدے نہیں ہو سکتا جڑا حضور دی نافرمانی کردا ہو. اور صدقے جاواں اللہ حضرت آپ نے جڑیاں بدعتاں دا رد کیتا ہے نا یقین جانو جے کما حق ہو عمل ہو جاوے تے ورلے بندے رہ جان.
آپ فرماندے نے پہلے تے پیر دے واسطے بڑیاں شرطاں نے نا جڑے ساڈے اعلی حضرت تو پہلے دے بزرگ ہوئے نے نا. امام غزالی فرماندے نے پیر او بنے جدے کولے حدیث دی سند ہوئے. اللہ نہیں تسی سمجھے, جدے کولوں سند ہوئے کہ مینوں سرکار دیاں حدیثاں لکھ یاد نے. آپ فرماندے نے پیر او بنے. اور اس تو بعد دے جڑے بزرگ آئے انہوں نے شرط اور تکڑی لائی. وہ کہنے لگے پیر او بنے کہ جڑا بیٹھا زمین تے ہوئے تے اللہ دے عرش نو ویکھ لے. عرش نو ویکھ کے جتھے تقدیراں لکھیاں ہوئیاں نے تقدیراں نو پڑھے, آن والے بندے نو مرید باچ کرے. اگر او بدبخت ہے اونوں پہلے اتھوں نیک بخت کرواوے, اس تو بعد پیر بنے. وگرنہ پیر تے ساڈے حضور غوث پاک نے پیر دیاں 12 شرطاں لائیاں. کنیاں اچھی بولو سارے. پھر آپاں اللہ حضرت کولے آنا ہے, پہلے انہاں تو وڈیریاں دی گلاں کر لئیے. حضور غوث پاک فرماندے نے پیر ہوئے جدے وچ 12 شرطاں ہون. پوچھیاں گئیاں کیڑیاں؟ فرمایا 2 رب دیاں, کہ رب ستار بھی ہے غفار بھی ہے. رب ستار بھی ہے غفار بھی ہے. پوچھیا 2 صفتاں کریم آقا دیاں ہون, 2 صفتاں ابو بکر صدیق دیاں, 2 عمر فاروق دیاں, 2 عثمان غنی دیاں, تے 2 مولا علی شیر خدا دیاں. جن دے وچ 12 صفتاں 12 خوبیاں پائیاں جان او پیر بنے. تے اللہ حضرت نے اور چھوٹ دے دیتی, فرمایا جن دے وچ 4 چیزاں پائیاں جان او پیر بنے. کی بنے؟ پیر بنے. کنیاں شرطاں؟ پہلی سنو, آپ فرماندے نے سلسلہ نسب متصل ہوئے, یعنی اندہ سلسلہ یکے بعد دیگرے پشت در پشت سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم تک پہنچدا ہوئے. کی ہوئے؟ پہنچدا ہوئے. اے نہ ہوئے بھی 50 سالاں تو پیر بن گیا تے چل جی, یا 30 سالاں تو بن گیا. نہیں, توڑ کڑی در کڑی کڑی در کڑی سرکار تک دا نظام جاندہ ہوئے. اے پہلی شرط. اور دوجی شرط آپ فرماندے نے او عالم دین ہوئے. کی ہوئے؟ لا اے شرط لان کے تے بڑا بڑا چیک کرو کھاؤن آپ آدھے ساڑھے جڑے معاشرے وے ساڑھے پورے زمانے وے جناب بنے نے انہوں نے کو بھی کو عالم دین علی بھی سند ہے کو نہیں, سارے ہی نکل جان گے, ہمیں 2-4 ہی بچن گے. تے تیسری شرط آپ فرماندے نے پیر فاسق مولن نہ ہوئے, اعلانیاں گناہ نہ کردہ ہوئے. پیر اعلانیاں گناہ. چوتھی شرط لائی, فرمایا عقیدے دا صحیح ہوئے. صحابہ کرام دے بارے غلط عقیدہ, حضور دی اہل بیت دے بارے غلط عقیدہ, کسے نبی رسول دے بارے غلط عقیدہ. اے نہ آکھے کہ حضرت علی نبیاں تو بھی افضل سن, یا حضور دی کسی اور اہل بیت یا کہہ دے وے. ایسا اگر کسے وچ بھی معاملات پایا جا رہا ہے, اللہ حضرت امام محمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ کی تعالی علیہ فرماندے نے او کامل پیر ہو سکدا نہیں. اور مولانا روم فرماندے نے, آپ فرماندے نے آسمان تے زمین دے درمیان چوکڑی مار کے بیٹھا ہوئے. کتھے؟ آسمان و زمین دے درمیان چوکڑی مار کے بیٹھا ہوئے, لیکن ہوئے سرکار دی شریعت دا باغی. فرمایا شیطان تے ہو سکدا ہے اللہ دا ولی. تے جے سخی سلطان باہو تو پوچھئے اللہ اکبر. آپ فرماندے نے کامل فرماندے نے پیر دے پھڑیاں, فرماندے نے پیر دے پھڑیاں, جے پیڑ نہ جاوے تے اس نو پیر کی پھڑنا. جے نہ ہدایت بھئی من نو ہووے, اس ہادی کی کرنا.
आला हजरत फरमा दे ने जिदे च चार शर्तां होण, ओ पीर है। ओ की है जिदे विच चार शर्तां विचों एक शर्त भी नहीं हैगी, ओ पीर नहीं। एक अखा नहीं, एक अख नहीं, दो अखा नहीं, बल्कि चारे अखा खोल के जिंदगी गुजारो। कितनी अखा? अल्लाहु अकबर। आला हजरत दा हुण मैं हुजूर दे घर वालियां नाल प्यार दसा कि सैयद दा किन्ना अदब करदे सी, हुजूर दे खानदान दा किन्ना एहतराम करदे सी। आला हजरत इमाम अहमद रजा खां फाजले बरेलवी फरमांदे ने फकीर दा मामूल रहा है एक कुर्बानी मदनी पाक सरकार दी तरफों करनी है, एक कुर्बानी अपने वालदे गिरामी दी तरफों करनी है, एक कुर्बानी अपनी तरफों करनी है। आप फरमांदे ने जेड़ी कुर्बानी बाप दी तरफों करदा सा ओदा गोश्त मैं सारा गरीबां विच तकसीम कर देंदा सा, और जेड़ी कुर्बानी मदनी पाक सरकार दी तरफों करदा सा ओदा गोश्त मैं मदनी पाक सरकार दे घर वालियां वास्ते पेश फरमा। अल्लाहु अकबर। आप दा अदब छोटी ईद आले दिन, छोटी ईद आले दिन मेरे इमाम अहमद रजा खान ने की करना, ईद दी नमाज पढ़न तो बाद सब तो पहले सैयद ज़ादे दे हाथ चुमने ने, सैयद ज़ादे दे हाथ चुम के मुबारकबादी दे के लेके फिर लोगां नू मिलना। लोगां ने क्या जनाब मामूल किए? आपने फरमाया जान दे नहीं जे एदी निस्बत मदनी पाक सरकार दे नाल मिलदी। हुण तीसरी गल ते तीसरा वाकया आप दी जिंदगी मुबारक दा नसीबां वाला बोलेगा, और आपने बहुत बड़ी जनाब साडी इस्लाह भी फरमाई। एक सैयद ज़ादे सन, एक ओना दा जाहिर शरीयत नहीं सी, जाहिर शरीयत नहीं, यानी जाहिर शरीयतों मुखालफत वाले कम ने आला हजरत ओना दे हाथ पै चुमदे सन। किसे बंदे पूछया जनाब की ये है सैयद ज़ादा लेकिन शरीयत दे मुताबिक नहीं चलदा, तुसी आलम हो के इमाम हो के हाथ पे चुम दे जे। अल्लाहु अकबर। अहमद रजा दा जवाब सुनी अहमद रजा फरमान लगे मैं निस्बत चुम्मी है, निस्बत गुनाहगार नहीं हुंदी। मैं की चुम्मी है? उची बोलो, मैं की चुम्मी है? बज़ाहिर सैयद दा हाथ चुमे आए लेकिन इनू नहीं वेख्या मदनी पाक सरकार नू वेख्या है कि खून मुबारक ते ओना दा जनाब यके बाद दीगरे इना तक पहुंची आए। और सैयद दा अदब एहतराम। अल्लाहु अकबर। जदों चीज तकसीम करनी, मिलाद दे मौके ते शरीणी वंडनी, हर एक नू एक एक हिस्सा देना। जदों सैयद दी वारी आनी ओना नू डबल हिस्सा देना। लोगों ने पूछया जनाब इंज क्यों कर दे हो? आपने फरमाया ता करना वा इवें मदनी पाक सरकार दे यार होबदार दुआए मुस्तफा अताए खुदा मुरादे मुस्तफा जिन्ना दे साए तो शैतान नस जांदा है। उमर बिन खत्ताब भी इंज फरमांदे सन। उमर बिन खत्ताब भी इंज ही करते होंदे सन। वो आदे पुत्र नू एक हिस्सा देंदे सन ते जदों कोई सैयद आंदा सी उदों दो फरमाया मैं भी इंज ही करना। अल्लाहु अकबर। होर सुनो, सैयद गरीब माड़ा बंदा ओ जनाब मजदूरी दी नीयत दे नाल गया। अज जिवें लोग उलमा नू स्कूटरां ते बिठा के कारां ते बिठा के ले जांदे ने, उस वक्त जनाब उलमा नू पालकियां विच बिठा के ले जांदे सन।
مزدور گھلنے انہاں نو مزدوری ملنی. آلہ حضرت پالکی چ جناب سج دھج کے بن ٹھن کے جدو پالکی وچ بیٹھے نے 4 مزدور آئے. انہاں وچوں ایک سید زادہ ہے جناب. چاراں نے اٹھایا لے کے جا رہے نے. آلہ حضرت نے فرمایا میری پالکی رکھ دے. وہ جدو پالکی رکھی گئی آپ نے فرمایا سچ سچ دسیا جے مینوں مدنی پاک سرکار دے خون مبارک دی خوشبو آئیے. دہاڑے چو سید کیڑا ہے نانے دا واسطہ پانا وا. جدو سید نے نانے دا واسطہ سنیا عرض کردہ حضور میں سیدہ مینوں غربت لے آئیے مینوں تنگی تے مفلسی لے آئیے میں مزدوری پیا کرنا وا. آلہ حضرت امام محمد رضا نے فرمایا پالکی وچ بیٹھو 4 اٹھا کے لے آئے جے. 4 نہیں اٹھاون گے اکیلا احمد رضا اٹھاوے. کہن لگے حضور ایڈے بڑے عالم میں جان بوجھ کے تسا نہیں آکھیا میں تے آدھی مرضی دے نال کیتا ہے کیونکہ علماء دی شان بھی سانو ساڈے نانے نے دسی ہے. علماء دا کی قدر ہے بلکہ مدنی پاک سرکار حضرت معاذ بن جبل صحابی رسول عالم دین نو سواری تے بٹھا کے انہاں دی سواری دی لگام پکڑ کے مدنی پاک سرکار خود پیدل پہ چل دے نے. عالم دین سواری تے سوارے عرض کر دے نے بندہ نواز زمانہ کی آکھے گا. حضور فرماندے نے اسی شارعاں لوگاں نو شریعت دینی ہے. اج میں نبیاں دا امام ہو کے عالم دی شان دسنا وا. عالم دا اے مقام ہے تاکہ میرے امتیاں نو بھی پتہ چل جاوے. اللہ اکبر. سید زادہ پالکی چ بیٹھا سید زادہ پالکی چ بیٹھا. اٹھان والا کون ہے جڑا 1000 کتاب دا مصنف ہے. اٹھان والا کون ہے جدے وچ بے پناہ لا تعداد صلاحیتاں نے. سید زادے نے اٹھایا جیڑی جگہ تو او لے کے آئے سن اسے جگہ تے جا کے جناب پالکی اتاری. ہاتھ جوڑ کے عرض کر دے نے معاف کر دے اجے کدرے قیامت والے دن تہاڈے نانے دی بارگاہ وچ احمد رضا شرمندہ نہ ہو جاوے. اے ادب دسیا کنہ دا اچھی بولو سارے اچھی بولو. ادب دسیا کنے جڑا ساڈا امام ہے. آخری بات گفتگو میری ختم. ایک جمعے وچ گلاں پوریاں ہوندیاں ہی نہیں بہت سارے واقعات رہ گئے. اعلیٰ حضرت کو ایک سید آیا. تھوڑی جی آواز کھول دیو جی امتحان بھی نہ لو. اعلیٰ حضرت کو ایک آکھے جی حالات بڑے ٹیٹ نے تنگی بڑی ہے. اج آیا کل آیا گلاں اے ہوئی نے دنیا دیاں. اعلیٰ حضرت چپ کی سید نو کی آکھا سید. ایک دن احمد رضا کہن لگے سید بادشاہ ایک مسئلہ تے دسو. وہ کہنے لگے جی پوچھو کی مسئلہ ہے. آپ نے فرمایا جنوں باپ طلاق دے دے وے جنوں باپ طلاق دے دے وے وہ پتر واسطے حلال ہو سکتی ہے کہ نہیں؟ پتر واسطے جائز ہو سکتی ہے کہ نہیں؟ وہ سید بادشاہ فرمان لگے نہیں جنوں باپ طلاق دے وے پتر واسطے حلال پتر واسطے حرام ہوندی ہے. احمد رضا مسکرا کے فرمان لگے تسی دنیا دے شکوے تے گلے کردے رہندے ہو. تہاڈے باپ مولا کائنات پیر علی نے دنیا نو 3 طلاقاں دے چھڑیاں. دنیا نو تے تسی دنیا دے گلے شکوے. جدو سید نے سنیا نا اصلاح بھی کیتی ہے تے کمال نہیں چس نہیں آ گئی. سید اصلاح بھی کیتی ہے تاں چس آ گئی. اس وقت تو سید کہنے لگے سید بادشاہ کہ آج تو بعد کدے بھی میری زبان دے وچ دنیا دا گلا شکوا نہیں سنو. کدے بھی میری زبان تے دنیا دے بارے گل بات نہیں سنو گے. بلکہ میں جمعہ شریف تو تھوڑی دیر پہلے ہی پڑھ رہا سی. بزرگ ایک فرماندے نے جی دنیا تنگ ہوئی نا دنیا او دی قیامت کھلی ہوئے گی. جڑا دنیا چ تنگی دی زندگی گزارے گا غریبی آلی مفلسی آلی پریشانی آلی
وہ فرماندے نے قیامت والے دن اوڈا ہی خوش ہول تے اوڈا ہی امیر ہوئے گا، اور جڑے اللہ دے بندے نے انہوں نے دنیا تو ہمیشہ کنارہ کشی، دنیا نو کنڈ کیتی ہے، اور ایہو گل کیتی ہے سخی سلطان باہو نے، آپ نے بھی یہ گل، انداز ہر بندے دا اپنا اپنا ہے۔ آپ فرماندے نے الف الست سنا دل میرے جند کالو بلا کو کیندی ہر پوے او تینو راہزن دنیا کیوں حق دارا مریندی عاشقاں مول قبول نہ کیتی باغو اے دنیا کر کر زاریاں روندی اللہ حضرت امام محمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ، آپ نے بہت ساریاں بدعتاں دا جڑ تو صفایا کیتا، ہاتھ دے وچ کنگن پانا، ہاتھ دے وچ دھاگا پانا، ہاتھ دے وچ چھلا پانا، آپ فرماندے نے ہندوؤں دیاں رسماں نے، کدیاں رسماں نے؟ کاش اسی بابیاں کو جا کے چھلے لے آن دی بجائے مسلے لے آئیے، کڑیاں دی بجائے کاش اسی تسبیحاں لے آئیے، پھر تے جان دی بھی چس آ گئی۔ سانو اللہ جو احمد رضا رحمت اللہ تعالی علیہ دی تعلیمات او دیتے اللہ سانو کما حق ہو چلن دی توفیق عطا فرمائے۔